وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد للہ رب العالمین۔ حضرت شیر محمد آفتاب علم و دین، جلوہ عین حق انوار رب العالمین، معدن جود و کرم، چشمہ صدق و صفا، ناقصوں پہ ہو کرم بحر محمد مصطفیٰ۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بآواز بلند محبت نال الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا محمد رسول اللہ۔ دوستو، بزرگو، نوجوان ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ رب العالمین دی حمد و ثنا، درود ختم الانبیاء لہ التحیۃ و ثنا تو بعد عاجزانہ فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لہ دی پاک بارگاہ دے اندر کہ رب جل شانہ جل مجدہ الکریم، میں بندہ ناچیز نو جناب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے۔ عزیزم، سامعین و ناظرین اکرام، اس خطبہ جمعۃ المبارک تے جناب دے سامنے جس موضوع تے بیان کرنا ہے اس دا عنوان ہے شان و استقامت فی الدین حضرت ابراہیم علیہ السلام۔ جیسا کہ جناب نو معلوم ہے، اج ذوالحج شریف دے مہینے دی 2 تاریخ ہو گئی ہے چند دی، کیونکہ مہینہ قربانیاں دا مہینہ میں حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے کیویں رب دی بارگاہ دے اندر امتحانات آزمائشاں نو پاس فرمایا وے، قربانیاں دیتیاں نے رب دے راستے تے، تو رب العالمین نے کیویں اپنا یار خلیل بنایا وے۔ اللہ رب العالمین قرآن پاک دے اندر ارشاد فرماندا ہے وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ،
پروردگار عالم ارشاد فرماندا ہے، فرمایا اور جدو اساں ابراہیم علیہ السلام نو اس دے رب نے کچھ باتاں دے نال ازمایا، فاتمہن، اللہ فرماندا ہے ساڈے ابراہیم نے انہاں باتاں نو پورا کر دکھایا۔ اللہ اکبر کبیرہ۔ تو جدو پورا کر دکھایا ہے تو قادر مطلق نے انعام کی عطا فرمایا وے۔ اللہ فرماندا ہے قال انی جاعلک للناس اماما، فرمایا اے میرے پیارے ابراہیم تساں قربانیاں تو پاس فرما لیاں نے، ساڈے راستے دے اندر قربانیاں دتیاں نے، امتحانات تو گزر کے اس اعلی مقام تے فیض ہو گئے ہو۔ اللہ فرماندا قال انی جاعلک للناس اماما، اے ابراہیم ہن تیار ہو جو اسا تانوں لوکاں دا امام تے پیشوا بنان والے ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ تو دوستان گرامی، تیرے سامنے بیان کرنا کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے کیویں رب دے راستے دے اندر قربانیاں پیش کیتیاں نے۔ سناواں ذرا بول مزے نال سبحان اللہ۔ صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، روایات دے اندر آندا وے پوری دنیا دے اندر 4 بادشاہ ایسے گزرے نے جنہاں پوری دنیا تے حکومت فرمائی ہے، جنہاں دے وچوں روایتاں دے اندر آندا ہے 2 مسلمان سن، 2 کافر سن۔ حضرت سلیمان علیہ السلام اللہ دے نبی نے، آپ نے پوری دنیا تے حکومت فرمائی ہے۔ دوجے مسلمان بادشاہ حضرت ذوالقرنین رحمت اللہ تعالی علیہ، انہاں نے پوری دنیا تے حکومت فرمائی ہے۔ تیجا کافر بادشاہ نمرود ہے، چوتھا بخت نصر بادشاہ وے۔ یہ دونوں کافر بادشاہ نے، انہاں نے بھی پوری دنیا تے حکومت فرمائی ہے۔ ہم دوستان گرامی، تو انہوں معلوم ہے کہ جدو باطل اپنا سر اٹھاندا وے، شیطانی کفتہ اپنا سر اٹھاندیاں نے، اس دے کچلن واسطے ابراہیم جیسا مرد کلندر پھر دنیا تے آندا ہوئے۔ جدو نمرود بادشاہ بنیا، روایتاں دے اندر آندا وے کم از کم 450 سال نے حکومت کیتی پوری دنیا تے۔ 450 سال نہ لینا سوکھ ہے، حکومت کیتی تو ایسا بدبخت ہویا، اپنے آپ نو خدا سمجھ بیٹھا، خدائی دا دعویٰ کر بیٹھا، کہندا میں خدا ماں، میں تہاڈا پالن والا ماں، میں تہاڈے جان مان رزق دا مالک ہاں۔ تو تانوں پتہ وے جدوں باطل حق دے مقابلے چ انج آندا وے، پھر اس دے مقابلے دے وچ اللہ رب العالمین نے ابراہیم خلیل اللہ علیہ السلام کو پیدا فرمایا۔ جدو فرعون نے سر اٹھایا وے، اس دے سر نو کچلن واسطے رب العالمین نے حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام کو پیدا فرمایا وے۔ جدو ابو جہل نے سر اٹھایا وے، اس دے سر نو کچلن واسطے
اس دا گلا کیمیا کرن واسطے رب العالمین نے تیرے تے میرے نبی نو پیدا فرمایا۔ تو جدو راجپال کھتری سر اٹھاندا وے حضور علیہ السلام دی ناموس تے زبان درازی کردا نظر آندا وے، اس دا گاٹا اتارن واسطے رب العالمین غازی علم و دین شہید نو بھیجدا وے۔ اس پاکستان دے اندر جدو سلمان تاثیر گورنر سر اٹھاندا وے رب العالمین دے قانون نو معاذ اللہ کالا قانون آخدا وے، حضور علیہ السلام دے دین اسلام والے قانون نو کالا قانون آخدا وے، تو اس دے سر نو کچلن واسطے رب العالمین نے غازی ممتاز قادری نو بھیجیا وے۔ تو اسی طرح میرے ملت دے نوجوانا جدو نمرود نے خدائی دا دعویٰ کیتا تو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ سرکار نو رب العالمین نے پیدا فرمایا۔ آپ دے پیدا ہون تو پہلا درویتا پیش کرنا ماں ان نمرود بادشاہ اپنی سیج تے خوابگاہ تے آرام کر رہا وے، خواب دیکھدا وے آسمان تے ایک ستارہ طلوع ہویا وے، ان دی ایسی روشنی ہے چواں کونیاں تے ایسی روشنی پھیل گئی ہے، ستاریاں تے بھی غالب آ گیا وے، چند تے بھی غالب آ گیا وے۔ صبح اٹھیا وے اپنے نجومیاں نو اکٹھا کیتا وے، کہندا وے دسو معلوم کر کے دسو میں خواب دیکھیا وے۔ ہن نجومی جڑے نے کہندے اے نمرود بادشاہ بابل علاقے دے اندر ایک بچہ پیدا ہوئے گا جڑا تیری بادشاہی دے تخت نو الٹ کے رکھ دے گا، جڑا تینوں تباہ و برباد کر دے گا۔ ہن جدو اس نمرود بادشاہ نے سنیا وے بڑا حیران ہویا، پریشان ہو گیا، اعلان کر دیتا جنہ جنہ دے گھراں دے اندر بچے نے انہاں نو قتل کیتا جاوے۔ معاذ اللہ بچیاں نو قتل کیتا گیا۔ کئیاں روایتاں دے اندر آندا وے جنہ بیبییاں دے پیٹاں دے اندر بچے سن انہاں نو پیٹاں دے اندر بھی قتل کیتا گیا، تے جڑے شوہر سن انہاں نو کہا کہ تساں گھر دے اندر نہیں جانا، اپنے گھر تو دور رہنا وے۔ کہندا اس طرح میں بندوبست کرنا گا، وہ بچہ میں پیدا ہی نہیں ہون دیاں گا، مگر میرے ملت نوجوانا جس بچے نو رب العالمین اس دھرتی تے لیانا چاہے لگم نمرود مل جان نہیں ڈک سکتے، کیونکہ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ ہونو وقت آ گیا جس دن حضرت ابراہیم علیہ السلام اپنی اماں دی محترمہ دے شکم اطہر دے اندر تشریف لے کے آ جاندے نے۔ وقت گزردا گیا، 9 مہینے مکمل ہو گئے۔ نمرود کہندا وے کوئی بھی بندہ اپنے گھر نہ جاوے، ہر گھر دے سامنے انہیں ڈیوٹیاں لگا دیتیاں سن۔ ہن میرے ملت دے نوجواناں جیڑی بھی عورت نو حاملہ دیکھ دے سن اس کے بچے نو قتل کر دین دے سن، بیوی دے کول اس دے شوہر نو جدا کر دین دے سن۔ ہن حضرت ابراہیم علیہ السلام دی اماں جی محترمہ آپ دے 9 مہینے مکمل ہو گئے۔
پیٹ تو معلوم نہیں ہو رہا کہ بچہ ہونے والا یا نہیں۔ اما جی محترمہ دور جاندیاں نے غار دے اندر جا کے ابراہیم بچے دی پیدائش کرا دیندیاں۔ ہن حضرت ابراہیم علیہ السلام دے جدو غار دے اندر پیدائش ہوندی ہے، کئی روایتاں دے اندر آندا ہے کہ حضرت ابراہیم علیہ السلام 4 سال اس غار دے اندر رہے، کئی روایتاں دے اندر آندا ہے 12 سال رہے، کئی روایتاں دے اندر آندا ہے 15 سال رہے۔ اما جی جڑیاں سن او آندیاں جاندیاں سن، اپنے بچے دا احوال معلوم کردیاں رہندیاں سن، رب دے آسرے تے چھوڑ کے چلیاں جاندیاں سن۔ تو ایک دن ایسا ہویا جدو اما جان واپس آئیاں نا، آ کے اپنے پتر نو دیکھ دیاں نے ابراہیم علیہ السلام انگوٹھا چوس رہے ہیں۔ جدو انگوٹھا باہر کٹ کے دیکھیا، انگوٹھے دے وچوں دودھ دی نہر جا رہی ہے۔ دیکھ میرا رب العالمین کیویں اپنے پیارے ابراہیم نو پالدا پیا ہے، بول سبحان اللہ۔ تو دوستانے گرامی روایتاں دے اندر آندا ہے، تاریخ تبری دے اندر میں پڑھیا ہوئے اور بھی تاریخ دیاں کتاباں دے اندر موجود ہے کہ آپ دی پرورش اس طرح ہوئی کہ دن جیڑا ہے وہ ہفتے دے برابر، ہفتہ مہینے دے برابر، مہینہ سال دے برابر، یعنی اس طرح آپ سرکار نے پرورش پائی، آپ دی عمر مبارک انج بڑھی۔ تو وہ وقت آ گیا، آپ دی اما جی محترمہ نے حضرت ابراہیم علیہ السلام دے والد نو دسیا کہ اس طرح تہاڈا بیٹا پیدا ہویا وے، تو اس نو غار دے اندر میں چھوڑا ہی سا رب دے آسرے تے۔ تو اس نے کہا کہ میں ملنا چاہنا اپنے بیٹے نو، اپنے لختے جگر نو، جاندا ہے جا کے ملدا ہے۔ تو دیکھدا ہے کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دے ہاتھ مبارک تے نور مصطفیٰ لاتا پہ ماردا ہو۔ ذرا بولتا صحیح مزے نال سبحان اللہ۔ تو آپ سرکار اس وقت بڑے ہو گئے سن، تو آپ سرکار نے فرمایا میں باہر دا نظام دیکھنا چاہنا ہوں۔ تو آپ دے باپ نے کہا چلو میں تو انہوں لے چلنا ہوں۔ تو آپ سرکار باہر آ گئے، تو باہر ایک گائے چر دی پئی سی۔ تو آپ پوچھ دے نے اپنی ماں دے کولوں اے کون ہے؟ تے ماں کہندی ہے اے تیرا پروردگار ہے، یعنی پالن والا ہے، تینوں دودھ دیندے کولوں پلانی ہاں، دودھ ملدا ہے تے لہذا اے پالن والی ہے۔ تو حضرت ابراہیم علیہ السلام کچھ فرماندے نے، فرمایا ان دا خدا کون ہے؟ اس جانور دا خدا کون ہے؟ تو آپ دی ماں کہندی ہے ان دا پروردگار میں ہاں۔ تو حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے ماں اگر تو ان دی پالن والی ہے پھر تیرا پالن والا کون ہے؟ تیرے شوہر دا پالن والا کون ہے؟ دوستانے گرامی ماں کہندی ہے میرا تے تیرے باپ دا پالن والا پروردگار نمرود ہے۔ وہ خدائی دا دعویٰ کیتی بیٹھا سی، اپنے آپ نو خدا سمجھی بیٹھا سی۔ تو اس وقت ہر پاسے گمراہی سی، کفر ہی کفر سی۔ کلے ابراہیم نو رب نے پیدا فرمایا وے تاکہ میری وحدانیت دا اقرار کرے، لوکاں دے اندر اعلان کر دے۔ تو آپ فرماندے نے اما جی دسو نمرود دا خدا کون ہے؟ نمرود دا پالن والا کون ہے؟ ماں کہندی ہے پترا چپ کر، بڑیاں گلاں کرنا وے۔ آپ نو گھر لے گئے، روایات دے اندر آندا ہے کہ آزر نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو بت بنا کے دیتے، مورتیاں بنا کے دیتیاں کہ پتر لے جا کے انہاں نو ویچ گیا اور انہاں دی تعریف اس طرح کرنی ہو کہ نہیں کہ لوگو اے خدا ایسا وے، اندے کولو بارش منگو گے بارش دے دے گا، پانی منگو گے پانی دے دے گا، اندے کولو اولاد منگو گے اولاد دے گے گا۔ تو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ نے بتاں نو لے لیا، ہن آپ سرکار انہاں دے جھوٹے خداواں نو ویچن جا رہے ہیں۔ ہن سناواں کیویں جا رہے ہیں، بول مزے نال۔ ہن حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام میرے ملت دے نوجواناں
جھوٹے خداواں نوں ویچن جا رہے نے کہندے نے لوگو اے جھوٹا خدا جے اے او خدا وے اندے کولوں بارش منگو تے بارش وی نہیں جے دیندا لے لو حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے او خدا جھوٹا وے اندے کولوں اولاد منگو اولاد وی نہیں دے گا لے لو اے او خدا وے کو پریشانی تانوں آ جاوے انو آکھو پریشانی دور کرو اے پریشانی بھی دور نہیں کرتا لے لو حضرت ابراہیم علیہ السلام آپ دیاں گلاں جدوں لوگاں نے سنیاں نے آندے نے نہیں یار اے خدا کچھ نہیں دے سکدا اگے جانے ہاں حضرت ابراہیم علیہ السلام فرماتے نے میں بھی تے ہوئی کہنا ہے کچھ نہیں دے سکدا کول نال دے گھر وال ایک مائی سی باری دے اندر دیکھ رہی سی کہندی ہے پترا ابراہیم اے بیٹا مینوں ایک خدا دے جا ایک مورتی مینوں بھی دتی جا حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اما جی جڑا پہلا تہاڈا خدا سی او کدھر گیا میں کہندی اے اونوں چور لے گئے نے چور چوری کر کے لے گئے نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام فرما دے اما جی جڑا خدا اپنے آپ تو چوراں دے کولوں نہیں بچا سکیا وہ تواڈی پریشانی کیویں دور کرے گا جڑا اپنے آپ نوں نہیں بچا سکیا وہ تانوں فائدہ کیویں دے گا ماں جی یہ سارے خدا جھوٹے نے رب العالمین ایک سچا خدا وے جڑا ساڈا پالن والا وے جندا کوئی شریک نہیں نہ ذات دے اندر نہ صفات دے اندر وہ یکتا ہے اس دا کوئی ہمسر نہیں وہ اکیلا ہے اللہ اکبر کبیرہ تو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام فرماندے نے اما جی میں رب دا نبی ہاں میرے تے ایمان لے آو ایک خدا نو من لو رب العالمین تواڈے تے مہربان ہو جائے گا مائی نے دیکھا مائی حضرت ابراہیم علیہ السلام تے ایمان لے آندی یہ آتا کلمہ پڑھ کے مسلمان ہو جاندی ذرا بول مزے نال سبحان اللہ ان دوستان گرامی حضرت ابراہیم علیہ السلام ان مورتیاں نو لے کے نہر تے چلے جاندے نے دریا تے ان مورتیاں نو پانی دے وچ ڈبو کے مذاق کردے نے کہندے نے او جھوٹے خدا کو پانی پی لو تانوں پیاس لگی کھڑی ہے اتنا سفر کیتا جے پانی پی لو نالے آپ سرکار ہوتے دیندے نے پانی دے اندر آپ فرماندے نے تسی پانی نہیں پی رہے تسی جھوٹے خدا ہو ذرا بول مزے نال سبحان یعنی آپ دا یقین کامل دیکھ آپ دی استقامت دیکھ کہ ہر پاس سے گمراہی کفر دا دور دوراوی اکو موحد اکو رب نو منن والا ابراہیم علیہ السلام رب العالمین سورۃ بقرہ دے اندر قرآن پاک دے اندر ارشاد فرماندا وے وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَن سَفِهَ نَفْسَهُ اللہ رب العالمین فرماندا ہے فرمایا ساڈے ابراہیم دے دین تو کیڑا جڑا منہ پھیرے گا کیڑا جڑا منہ پھیر کے دکھائے گا ام ملت ابراہیم کون جڑا منہ پھیرے گا الا من صافیہ نفسہ اللہ فرماندا ہے او ہوئی ساڈے ابراہیم دے دین تو منہ پھیرے گا جڑا دل دا احمق تے بے وقوف ہوے گا
اسی ملت ابراہیمی تے ہاں، ذرا بولو سبحان اللہ۔ حضرت ابراہیم نو جد الانبیاء آکھیا جاندا، یعنی نبیاں دی جد آکھیا جاندا ہے۔ تو دوستان گرامی توجہ فرمانا، اللہ فرماندا ہے وَلَقَدِ اسْتَفَيْنَاهُ فِي الدُّنْيَا، اللہ فرماندا ہے ضرور بے شک اساں دنیا دے اندر چن لیا وے ابراہیم نو، آئے ہائے ہائے، فی الآخرۃ لمن الصالحین، اور اللہ رب العالمین فرماندا ہے، فرمایا آخرت دے اندر ساڈا ابراہیم ساڈے خاص قرب والیاں وچوں ہوئے، یعنی ساڈے جڑے خاص قرب والے نے انہاں دے وچوں ساڈا ابراہیم، بولو سبحان اللہ۔ تو دوستان گرامی، حضرت ابراہیم علیہ السلام آپ سرکار نے اپنی اولاد مبارک نو اس دین اسلام دی تلقین فرمائی، اس دی وصیت فرمائی، فرمایا اس دین اسلام دے قائم رہا جے، اور اس حال دے اندر ہی رب العالمین دی بارگاہ دے اندر حاضر ہو جایا جے۔ دعویٰ کیتا ہے، دعوے تے دلیل اللہ دے قرآن دے وچ پیش کرنا، بول سبحان اللہ۔ سورۃ بقرہ دے اندر رب العالمین فرماندا ہے میرا پیارا ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنی اولاد نو وصیت فرما دے نے، وَوَصَّى بِهَا إِبْرَاهِيمُ بَنِيهِ وَيَعْقُوبُ، حضرت ابراہیم علیہ السلام اس دین دی وصیت فرما دے نے، فرما دے نے وَيَعْقُوبُ یا بنیا، اے میرے بیٹیو، اے میرے پترو، ان اللہ اصطفیٰ لکم الدین فلا تموتن الا وانتم مسلمون۔ حضرت ابراہیم علیہ السلام وصیت فرما دینے، اے میرے پترو، بے شک اللہ رب العالمین نے ان اللہ اصطفیٰ لکم الدین، دین اسلام تھوڑے واسطے چن لیا وے، فلا تموتن، اے میرے پترو نہ مریا جے، الا وانتم مسلمون، فرمایا میرے بیٹیو مسلمان ہو کے دنیا تو جایا جے، صدقے جاواں قربان جاواں۔ جدو پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام نے انج اپنی اولاد نو وصیتاں فرمائیاں نے کہ پترو دین اسلام دے نال جڑ کے رہا جے، اس حال دے اندر ہی رب العالمین دی بارگاہ دے اندر حاضر ہو کے آجے۔ ہن آپ دی اولاد بھی، آپ دی اولاد دا کردار تواڈے سامنے پیش کرنا وا۔ اللہ قرآن فرماندا ہے اذا حضر یعقوب الموت اذ قال لبنیہ، صدقے جاواں قربان جاواں، جدو حضرت ابراہیم علیہ السلام دی اولاد پہ، یعنی حضرت یعقوب علیہ السلام دے آخری وقت آیا وے، نساء دا وقت آیا وے، آپ فرمان دینے اذ قال لبنیہ، اے میرے بیٹیو، اپنے بیٹیاں نو فرمان دینے ما تعبدون من بعدی، دسو میرے تو بعد کندی پوجا کرو گے، کندی عبادت کرو گے۔ حضرت یعقوب علیہ السلام دی اولاد اپنے بابا جان دی بارگاہ دے اندر عرض کر دی،
قالوا نعبد الہک، آپ دی اولاد مبارک عرض کر دیئے اسی انہوں پونجا گے جڑا خدا وے، و الہ جڑا تھوڑا خدا وے، و آبائکا جڑا تھوڑے باپ ابراہیم علیہ السلام دا خدا وے، تھوڑے آبا دا خدا وے، و ابراہیم دا خدا وے، و اسماعیل دا خدا وے، و اسحاق حضرت اسحاق دا خدا وے، الہ واحد اسی ایک خدا دے منن والے۔ یار ایڈی ٹلی سبحان اللہ، ایتھے کو مائیے ٹولے پہ سناوے تے تواڈے پیر ہی نہیں لگنے زمین تے، قسم خدا دی کر کے آنا اللہ تو قرآن سنا رہے ہیں، تانوں تا جم جانا چاہیے، ذرا بولو کا جو اس کے سبحان اللہ۔ قربان جاواں آپ دی اولاد فرمان دیئے عرض کر دیئے بابا جان اسی تواڈے خدا دی عبادت کران گے، تواڈے تو بعد تواڈے ابا دے خدا دی عبادت کران گے، اسماعیل اسحاق دے خدا دی عبادت کران گے، ایک خدا دی عبادت کران گے جندہ کوئی شریک نہیں، نہ ذات دے اندر نہ صفات دے اندر، وہ خدا یکتا ہے، اس دا کوئی ہمسر نہیں، وہ اکیلا ہے۔ وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ، آپ دی اولاد عرض کر دیئے اسا اس دے حضور ہی اپنی گردن رکھنے ہیں۔ اللہ اکبر کبیرہ، یعنی رب العالمین دی بارگاہ کے اندر اپنی گردن رکھنے ہیں، ذرا بولو سبحان اللہ۔ ان قربان جاواں میرے ملت نوجوانا توجہ فرمانا، ان حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کلے خدا نو منن والے نے، ہر پاسے گمراہی دا دور آوے، کفر نمرود نو لوگ خدا منن والے نے۔ ایک دن ایسا ہویا لوگ جا رہے نے میلہ ویکھن جا رہے نے، حضرت ابراہیم علیہ السلام لوگ کٹھے ہو کے کہندے نے ابراہیم چل اسی تینوں میلہ دکھا لیانے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام فرما دینے جاؤ چلے جاؤ، آپ فرما دینے میں بیمار ہاں، سقیم بیمار نو کہیں دینے۔ محدثین کرام فرما دینے حقیقت دے اندر حضرت ابراہیم علیہ السلام نو کوئی بیماری نہیں سی، وہ بیماری کیڑی سی؟ وہ دین اسلام دی غیرت والی بیماری سی۔ کیا آپ سرکار دل دے اندر جل دے رہندے سن کہ یار جھوٹے خداواں دی عبادت کردے نے، جھوٹے خداواں نو اپنا الہ مندے نے، حالانکہ خدا تا ایک ہے جندہ کوئی شریک نہیں۔ تو معلوم ہویا سجنا کفر نو دیکھنا، گمراہیاں نو دیکھنا، شیطانی طاقتاں نو دیکھنا، طاغوتاں نو دیکھنا تے دیکھ کے منہ پھیر لینا، دل دے اندر جل دیا رہنا کہ ابراہیم خلیل اللہ علیہ السلام دی سنت پا کے۔ تو اس وقت آپ نے بیماری کوئی نہیں سی لگی، آپ نے فرمایا میں بیمار ہاں۔ معلوم ہویا آج کوئی تو آنو آکھے کہ چل یار فلانے میلے تے چلیے، اوتھے جا کے لکی رانی سرکس دیکھاں گے، اوتھے ڈانس ہونے نے، شراباں چلنیاں نے، فلانے دین مصطفیٰ دے خلاف کم ہونے نے، چلنا گے۔ تو ایتھے تمہیں بول پیا کر، کہہ دیا کر کہ میں بیمار ہاں، ضمیر دی بیماری ہے، غیرت والی بیماری ہے۔ جب انہوں جواب دینے گا آکھیں گا میں بیمار ہاں، میں کسی وجہ تو نہیں جا سکتا، تو سمجھ لے تو سنت ابراہیمی ادا کی تھی بیٹھا ہوں، کیونکہ آپ نے بھی یہ ہوئی جواب دیتا سی۔ تاریخ تبری دے اندر موجود ہے، اور کتاباں دے اندر بھی موجود ہے، دکھا سکنا، ذرا بول سبحان اللہ۔
الحمدللہ جڑی گل کرانگا ذمہ داری نال گل کرانگا ذرا بول ذوق شوق نال سبحان اللہ ان حضرت ابراہیم علیہ السلام آپ اپنے دل مبارک دے اندر ایک ارادہ کیتی بیٹھے سن جدو اے میلہ ویکھن جان گے میں گھوڑا لاگا انہاں دے جڑے جھوٹے خدا نے انہاں دا جا کے کلا کیمیا کریاں گا ان حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کوہاڑا اٹھا دینے آپ سرکار انہاں دے بڑھنا خدامہ وال روانہ ہو جان دینے وہ سارے اپنے کھانے رکھ کے اپنے خدامہ دے قدمہ کہ برکت آلے ہو جان گے آکے کھا لما گے وہ اتر چلے جان دینے آپ سرکار جا کے جننے جھوٹے خدا سن چھوٹے چھوٹے نال انہاں سارے کسے دی لت وڑ دیتی کسے دا نک وڑ دیتا کسے دا کن وڑ دیتا کسے دا بازو وڑ دیتا انج آپ سرکار نے انہاں دے خداواں نو رسوا کیتا دنیا دے اندر جدو رسوا کیتا میرے ملت دے نوجواناں تو سارے ادھر واپس آنے لگ پے ادھر حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے کوہاڑا جڑا ہے انہاں دے وڈے خدا دے موڈے تے رکھ دیتا تو آپ سرکار پھر واپس گھر پر روانہ ہو گیا جدو نمرود تے ان دے نال والے واپس آئے انہاں آ کے اپنے خداواں دے اے بھیڑا حال دیکھیا رسوائی دیکھی تو وڈیرے بابے گلاں کرن لگ پے یار اے ہور کوئی نہیں ہو سکدا اے ابراہیم دا کام ہے کیونکہ وہ ہوئی ساڈے خداواں دے بارے انہاں مورتیاں دے بارے بھیڑے بھیڑے لفظ ادا کردا ہے اون دے کولوں اساں سنیا وے وہ کہندا وے اے نفع نقصان دا مالک نہیں اے کچھ نہیں کر سکدے اے جھوٹے خدا دے اکو ہی خدا سچا جندا کوئی شریک نہیں آپ نو بلایا گیا آپ آئے تے نمرود کہندا ہے اے ابراہیم دس انہاں ساڈے خداواں دا حال تو اس طرح کیتا ہے نمرود دی قوم بھی آکھن لگی اے حال تساں کیتا ہے تسی انہاں نو برا کہندے ہو آپ فرماندے نے نا میری مجال میں تے نہیں انہاں دا حال برا کیتا انہاں دی رسوائی جڑی تسی دیکھ رہے ہو اے میں تے نہیں کام کر سکدا اے جڑا بڑا خدا تساں دیکھ رہے ہو اے بت دیکھ رہے ہو اے ایندا ہی کام جے انہیں دیکھا کہ میرے بڑے دے ہوندیاں یہ چھوٹے جڑے چیلے نے انہاں دی عبادت کیتی جاوے انہاں نو چومیا چٹیا جاوے اے کیویں ہو سکدا ہے میرے ہوندیاں ان دی عبادت کیتی جاوے تو لہذا تواڈے وڈے خدا نے انہاں دی لتاں باواں ٹوٹے ٹوٹے کر دیتے ہیں تو جد قوم نے سنیا نا قوم نے تھوڑا جا غور و فکر کیتا تے آکھن لگے بھائی اکواد ابراہیم ساڈا خدا دا ہتھاں نو ہلا نہیں سکدا اے تا بول نہیں سکدا اے تا چل نہیں سکدا اس وقت حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو موقع مل گیا اپنے رب دی وحدانیت دا اقرار کرن دا اعلان کرن دا آپ فرماندے نے میں ابراہیم وی تے ہوئی کہنا وا اے چل نہیں سکدا اے بول نہیں سکدا اے تہاڈا نفع نقصان دا مالک نہیں ہو سکدا تو اس وقت وہ سارے آپ دے نال جھگڑا لگ پے اس جھگڑے دا ذکر اللہ نے قرآن وچ فرمایا سناواں اللہ دا قرآن ذرا بول مزے نال سبحان اللہ صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا سورۃ بقرہ دے اندر رب العالمین فرماندا ہے أَلَمْ تَرَ إِلَى الَّذِي حَاجَ إِبْرَاهِيمَ فِي رَبِّهِ اللہ رب العالمین فرماندا ہے اے محبوب کیا تساں نہیں دیکھیا ابراہیم علیہ السلام دے نال اس دے رب دے بارے کفار جھگڑا کر رہے سن اج جڑے نزدیک کہندے نے کہ ماد اللہ نبی پاک سرکار نو علم غیب نہیں
میں اس چکندر نو آکھاں گا اللہ قرآن فرماندا ہے علم ترى الى الذي هاد ابراہیم اللہ فرماندا ہے محبوبہ کیا تساں نہیں دیکھیا ابراہیم دے نال اس دے رب دے بارے کفار مشرک کیویں جھگڑا کردے سن معلوم ہویا نبی پاک سرکار دیکھ رہے سن اپنی نبوت والی نگاہ دے نال رب دی عطا دے نال دیکھ رہے سن تاں تے رب قرآن وچ اپنی محبوب دی شان بیان فرما دے پر وہی گل بنا اس کے نبی جو پڑھتے ہیں بخاری آتا ہے بخار ان کو نہیں آتی بخاری تاں پیر بہو فرماندا ہے تیرا منہ کرارا کر دینا ذرا بول سبحان اللہ فرمایا یار یگانا مل سی تینو تینو یار یگانا مل سی تینو جے سردی بازی لائے عشق اللہ دے وچ ہو مستانہ عشق اللہ دے وچ ہو مستانہ صدا اللہ نال تصور عشق اللہ دے دم نو قید لگائے ذاتی نال جازاتی رلیا باہو نام صدائے دعا ہے اللہ رب العالمین تینو مینو حضرت ابراہیم علیہ السلام دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرماوے جمعہ شریف کا وقت بھی ہو گیا اگلے جمعہ المبارک تے ایتھوں ہی کہ میں اپنے بیان دا آغاز کراں گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین